او سن وے پیر پیران دیا پیرا تو بیٹھا ہے وچ کچہری میں پردیسن دوروں آئی گل ایک سن تو میری آخدی رہی سا پکڑن ویلے تے پکڑن والے تائیں اسی مسکین غریب نمانے تے مینوں پکڑو نائی تے میں پین رسائی اس دی جو وے پیر تو آڈا تھوڑا بہتا حضرت اتے ہے کچھ حق ساڈا تے پکڑ کے اینا پکڑ کے خدمت پاک نبی دے اونا نے لے آندی پاک نبی دی خدمت اندر اے ارزاں سناندی اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين صدق اللہ علیہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا بیان جو تسلسل نہ جاری ہے 8 ہجری ماہ رمضان المبارک فتح مکہ تو بعد دے واقعات میں توڑے سامنے انہاں دا تذکرہ کر رہے ہیں گزشتہ جمعے جو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ فتح ہون تو بعد بیعت لئی ہے اتوں تک میں توڑے سامنے گزارشات پیش کر چکے ہیں آپ مقام صفا تے صفا پہاڑی تے بیعت لے رہے سن مردہ بھی بیعت کی تھی عورتاں نے بھی آ کے بیعت کی تھی لیکن عورتاں دی بیعت دا طریقہ آپ بیعت دیاں شرائط اور قرآن پاک دی ایت پڑھ دیندے جو پچھلے جمعے میں آخر تے پڑھی اور صحابیات زبان دے نال انہاں دا اقرار کرنے دیاں بیعت ہو جاندی سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی ہندہ انہیں بھی آپ دی بیعت کی تھی ایتھے ساڑی بات ختم ہوئی سی بیعت مکمل کرن تو بعد کر جا کے ہندہ نے جو ادا معبود بت جنی پوجا کر دی سی انہوں جا کے ٹکڑے ٹکڑے کر دیتا نالے ادھر ٹکڑے کر دی جا رہی ہے تو نالے کہہ رہی ہے کہ تو ساڑیاں ساریاں امیداں توڑ دیتیاں اسی تینوں معبود سمجھ دے سی لیکن تو کچھ نہیں نکلیا تو ایک پتلا نکلے ہیں اور بت نکلے ہیں تو آج تک سانو دھوکھے وچ رکھیا ہے تو سانو گمراہی وچ رکھیا ہے
بہرحال بت توڑ دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے منادی نو بھیجیا، وہ مکے دیا گلیاں دے وچ ندا دیتی کہ چونکہ بیت اللہ دے وچوں سارے بت توڑ دیتے گئے، اگر کسی دے گھر یا کسی دے کول کوئی بھی بت موجود ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ وہ سارے بتاں نو توڑ دیتا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کول لوگ جوک در جوک آ رہے ہیں، کئی قبائل مکے دے اطراف دے کئی قبیلے جو سمجھتے سن کہ اسلام سچا مذہب ہے، لیکن خاموش سن کہ چونکہ قریش دی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپس میں مقابلہ بازی جاری ہے، دیکھو کون کامیاب ہوتا ہے۔ جے کہ واقعی اسلام سچا دین ہویا غالب آ جائے گا، جے غالب آ گیا اسی بھی قبول کر لواں گے، تو جے مشرکین ہی غالب رہے تو پھر ٹھیک ہے، سی جیتے ہیں وہاں ٹھیک ہے۔ لیکن جدو اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فتح عطا کر دیتی، قریش مغلوب ہو گئے، بلکہ مسلمان ہو گئے، نبی پاک دے غلام ہو گئے، مرید ہو گئے، پھر اردا گرد دے قبائل بھی جوک در جوک فوج در فوج مکے آ رہے نے، کلمہ پڑھ رہے نے، اسلام قبول کر رہے ہیں۔ اسی طرح مکے دے قریب دے اندر ایک قبیلہ ہے، حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ دا قبیلہ۔ حضرت عمر بن سلمہ بیان کرتے ہیں کہ چونکہ ساڈا قبیلہ مکے دے راہ وچ سی تے مکیوں جدوں لوگ کلمہ پڑھ کے جاندے یا صحابہ کرام سفر کرتے وفد آتے جاندے تے رستے دے اوتے ساڈا قبیلہ سی اور اوتھے پانی دا کنواں سی، اوتھے ٹھہردے آرام کرتے پانی پیندے جانوراں نوں پلاندے، تے میں چھوٹا جہا بچہ سی ادوں تے میں بھی اوتھے کنویں دے قریب کھیل رہا ہوندا بیٹھا ہوندا، جدوں لوگ آتے جو مسلمان سن انہاں دے کولوں میں اسلام دیاں گلاں سندا، میں بھی سنتا سی اور سارے قبیلے والے بھی سنتے سن، سارے تک واقعات خبراں گاہے گاہے پہنچدیاں رہندیاں سن، گزرن والے سانوں دسدے رہندے سن، تے جڑے مسلمان اتنے پڑھاؤ کرتے وہ قرآن پاک پڑھتے تلاوت کرتے آیات پڑھتے، کیونکہ مسلمان قرآن تو بغیر تے نہیں نہ رہ سکتا۔ صبح وہ کوئی ٹائم ہوئے تو صبح تلاوت کرتا ہے، دوپہر ٹائم ہوئے شام ٹائم ہوئے، دوران سفر ویل مل جائے، مومن نو ٹائم مل جائے، مومن دا تے قرآن پاک دے نال اتنا تعلق ہوندا ہے، وہ اتنے بیٹھ کے نا جو آرام کرتے تو قرآن پاک دی تلاوت کرتے، تے حضرت عمر بن سلمہ کہندے نے میں سن کے نا یاد کرتا رہتا، اگرچہ مسلمان نہیں سن ہوئے لیکن قرآن پاک سن کے یاد کرتے رہتے۔ کہ جب مکہ فتح ہو گیا نا تو میرے والد اور سارے قبیلے دے دیگر بڑے بڑے افراد کہہ لگے چلو یار ہم اسی بھی چلیے، جدو غالب ہی ہو گئے نے سچے نے آؤ، گئے مکے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھیا، بیعت کی تھی، آپ دے کولوں اسلام دیاں ضروری معلومات حاصل کیتیاں، آپ نے نماز دے احکامات دسے، وقت دسیا، آپ نے فرمایا کہ اپنے وچوں ایک بندے نو امام بنا لیو، نمازاں دے ٹائم نے 5 وقت نماز باجماعت پڑھنا فرض ہے، تے جنوں قرآن زیادہ یاد ہوئے انہوں اپنا امام بنا دے۔ کہہ لگے سارے پورے قبیلے دے وچوں سب تو بہتا قرآن مینوں ہی آتا سی، اگرچہ میری عمر صرف 6 یا 7 سال سی، لیکن میرا ایک شوق سی، میں قرآن دی تلاوت بڑی اچھی لگتی سی، تو میں سننی تو سن کے یاد کرنی، سب تو زیادہ سورتاں اور قرآن پورے قبیلے دے وچوں مینوں ہی یاد سی، تو قرآن زیادہ یاد ہون دی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق مینوں اپنی قوم دا امام بنا دیتا گیا۔ کہہ لگے نماز دا ٹائم ہونا تے میں 6-7 سال عمر تے میں نماز پڑھانی، تے ساڈے گھر دے حالات کوئی اتنے اچھے نہیں سن، تے میرے کو پہننے واسطے کپڑے بھی نہیں سن، صرف ایک چادر سی جی میں بکل ماری ہوتی سی، لپیٹی ہوتی سی چادر، تے بس وہ ایک چادر ہی سی، میرے کو لباس کوئی نہیں سی، تے میں نماز پڑھانی، ان تمہیں پتہ نا چادر دی بکل ماری ہوئے، سلوار قمیض کچھ بھی نہ پایا ہوئے، صرف چادر دی بکل ماری ہوئے، بندہ چلتا پھرتا ہوئے بیٹھا ہوئے، وہ
وہ ہور صاحب ہے. تو جدو بندہ رکوع پوے یا سجدے پوے تو ایک کو چادر دی بکل ماری ہوئے. عمر بن سلمہ کہتے ہیں ایک دن اس طرح میں نماز پڑھا رہا سا تو میں سجدے دے اندر گیا تو ایک عورت آئی. انہیں جدو ویکھیا سجدے دی حالت دے اندر مینوں جو انہیں آواز دیتی. انہیں کہا قوم دے لوگو اپنے امام دا صدر تے ٹک لو, تسی چنگی قوم ہو. تہاڈا امام سجدے پہ پچھوں ننگا ہو رہا ہے تو تمہیں دا خیال ہی نہیں. حضرت عمر بن سلمہ کہتے جس عورت نے آواز دیتی نماز تو فوراً بعد سارے قبیلے دا ایک وڈیرا فوراً کیا, ایک کپڑے دا بہت بڑا ٹکڑا لے کے آیا. انہیں میرے واسطے سوٹ سلوایا اور مینوں میری خدمت دے اندر پیش کیتا. لو جی سوٹ پہن کے تے پھر نماز پڑھایا کرو. حضرت عمر بن سلمہ کہتے ہیں مینوں اس دن اتنی زیادہ خوشی ہوئی کہ اللہ نے قرآن دی برکت دے نال آخرت سونی کیتی ہے, اللہ نے دنیا بھی سونی کر دیتی ہے. اج مینوں انعام ملیا ہے, مینوں لباس ملیا ہے, نویں کپڑے لے کے دیتے گئے نے. کیوں کہ مینوں قرآن زیادہ یاد ہے اور میں انہاں دا امام ہاں. بہرحال اسی طرح لوگ آ رہے ہیں, مسلمان ہو رہے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, انہوں نے اپنے والد محترم حضرت ابو قحافہ انہوں نے نال لیا ہے. پریشان نہ ہو, تسی انعام دے دے ہو نا اجمہ سن کے, اب دلیل سن لئی ہے نا. آج میرا بھائی خادم ماشاءاللہ یہ بھی سوٹ سی کے دیتا ہے, اللہ پاک محبتہ قبول فرمائے. اس امام نے بھی سوٹ سی کے دیتا گیا سی. تسی محبت پیار کر دے ہو, تھوڑے واسطے میں دعا گو ہاں. میں کہا تھوڑا دل نہ ٹوٹ جائے, میں تا دوبارہ یہ ذکر کیتا کہ میں ممبر تے کھلو کے دعا کرتے ہیں. اللہ انہاں سارے دیا محبتاں قبول فرما, اللہ ہر قسم دی پریشانی تو محفوظ فرما, اللہ رزق دے اندر برکتاں فرما, اللہ انہاں دے بچیاں نو نیک بنا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے والد حضرت ابو قحافہ نال لے کے آ رہے ہیں. حضرت ابو قحافہ دی بہت زیادہ عمر ہو گئی سی, وڈیرے ہو گئے سن, داڑھی وال بالکل چٹے ہو گئے سن, کمزور وڈیرے بزرگ. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پکڑ کے لے آ رہے ہیں تو کہنے لگے پیاریا میرا باپ بھی مسلمان ہونا چاہتا ہے, کلمہ پڑھا کے دے, ادھر بھی اپنا مرید پڑھا لو. نبی پاک نے فرمایا حلا ترکت الشیخ فی اہلہ حتی اکون انا آتیہ. نبی پاک نے فرمایا ابو بکر تو میرا یار ہے تے اپنے ابو نو گھر رہن دینا سی, تو مینوں انج اطلاع دے دیندا کہ میرے ابو نے کلمہ پڑھنا ہے تے میں خود تہاڈے گھر جا کے تے اوتھے کلمہ پڑھا دیندا. بزرگاں نو کیوں تکلیف دیتی ہے, بڑھاپے دے اندر کمزوری دے اندر اس طرح نال لے کے آ رہے ہو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں محبوب جی ٹھیک ہے تہاڈا میرا بڑا پیار ہے, محبت ہے, تعلق ہے, دوستی بھی اپنی جگہ, لیکن تہاڈا میرا رشتہ صرف دوستی دا نہیں, تسی میرے آقا و مولا اور میرے پیر و مرشد ہو. میں مناسب ہی نہیں سمجھیا کہ میں تہانوں کہاں چل کے جا کے میرے ابو نو کلمہ پڑھا دے ہو. نہیں سونیا تسی ساڈے پیر و مرشد ہو, اے لائق نہیں کہ تسی آؤ. حق تے یہ ہوئی بنتا ہے کہ میرا باپ چل کے تہاڈے در اقدس تے حاضر ہوئے تے کلمہ پڑھ کے تہاڈا مرید ہو جائے. تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم نے بھی فتح مکہ تو بعد کلمہ پڑھ دیا. یہ ویکھو عقیدت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی, اور صدیق دا سارا گھرانہ نبی پاک دا غلام ہے. حضرت ابو بکر صدیق دا باپ ابو قحافہ نبی پاک دا صحابی, حضرت ابو بکر صدیق خود نبی پاک دے صحابی. اگو تیسری نسل حضرت ابو بکر دا بیٹا عبد الرحمن نبی پاک دا صحابی. اگو چوتھی نسل حضرت ابو بکر صدیق دے پوتے اور نواسے بھی نبی پاک دے صحابی نے. حضرت ابو بکر دیاں بیٹیاں نبی پاک دیاں صحابیہ,
حضرت ابو بکر دی بیوی نبی پاک دی صحابیہ، حضرت ابو بکر دی والدہ نبی پاک دی صحابیہ، حضرت ابو بکر دی بیٹی ام المومنین ساری کائنات دے مومنہ دی ماں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، صدیق دیا 4 نسلہ بیک وقت نبی پاک دیا صحابی نے۔ بہرحال فوج در فوج، جوگ تر جوگ آ رہے ہیں، کلمہ پڑھ رہے ہیں، اسلام جو داخل ہو رہے ہیں، کیونکہ اللہ نے اعلان کیتا سی بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ اللہ پاک نے فرمایا محبوب جی جدوں اللہ دی مدد آ گئی اور مکہ فتح ہو گیا، وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا، پھر تو ویکھی کہ فوجاں دیاں فوجاں اللہ دے دین اندر داخل ہو رہی نے۔ سنت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کفر دا خاتمہ کر دیتا، بت پرستی دا خاتمہ کر دیتا، شرک دا خاتمہ کر دیتا، کیونکہ نبی پاک نے فرمایا ان لی اسماء، میرے کئی نام نے، صفاتی نام۔ نبی پاک نے فرمایا انہاں وچوں میرا ایک نام وَأَنَا الْمَاحِي، میرا نام ماہی ہے۔ کی مطلب ماہی دا مطلب کی ہے الَّذِي يَمُحُ اللَّهُ بِهِ الْكُفْرَ۔ نبی پاک نے فرمایا ماہی دا مطلب ہے مٹا دین والا، ختم کر دین والا۔ اللہ نے میری وجہ تو کفر نو، شرک نو، بت پرستی نو مٹا دیتا ہے تے خاتمہ کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر مکے دے اندر رہندیاں 2-3 وفود اور سرایاں روانہ کیتے۔ ایک رمضان المبارک دا مہینہ 25 رمضان المبارک نبی پاک نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر 30 شاہ سوارانوں تیار کر کے 30 شاہ سواران دا دستہ کمانڈر خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نخلا دی طرف روانہ کیتا۔ نبی پاک نے فرمایا خالد نخلا جا، اوتھے مشرکاں دا بہت بڑا بت عزا ہے جو کہ بنو کنانہ اور قریشیاں دا بہت بڑا معبود ہے، عزا دا خاتمہ کر دے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ 30 سواران دے نال مقام نخلا گئے۔ اوتے جا کے ویکھیا او دربار او آستانہ بنے آئے جو عزا دا مقام ہے۔ حضرت خالد بن ولید نے انہوں ٹایا تے واپس آ گئے۔ نبی پاک نے فرمایا خالد ٹایا جی محبوب جی ٹا دیتا ہے۔ نبی پاک نے فرمایا کچھ ویکھیا ہی کہ کچھ نہیں ویکھیا۔ فرمایا پھر تو عزا نو ٹایا نہیں، دوبارہ جا۔ حضرت خالد بن ولید دوبارہ گئے، اوتے جا کے درخت سی جدوں خالد بن ولید نے کٹنا چاہیا، جدوں تے وار کیتا پچھوں ایک جننی نکلی، ایک عورت نکلی کالے سیاہ رنگ دی چڑیل، وار بکھرے ہوئے نے، سر چ مٹی پائی ہے، چیخا مار دی پئی ہے، ایک ملنگڑی نکلی ہے، اے وار کھدرے نے، یہ ہوئی ترجمہ کرا گیا، وار کھدرے نے تے مٹی پائی ہے تے ایک ہی اپنا حال بنایا، ملنگڑی نکلی چیخا مارن لگ گئی۔ حضرت
خالد بن ولید نے تلوار مار کے وہی گردن اڑا دیتی تے سارا آستانہ ٹا دیتا. واپس آئے نبی پاک نے دسیا اے جے چڑیل جنہی ملنگڑی نکلی میں قتل کر دیتی ہے. نبی پاک نے فرمایا اوے دیوی عزازی قریش دا بہت بڑا معبود اللہ نے تیرے ہاتھوں شرک دے گھر دا خاتمہ کروا دیتا ہے. اور شرک دے مقام ٹونا شرک دے اڈے تباہ کرنے اور شرک والے درخت کٹنا یہ صحابہ دی سنت ہے. صحابیاں بھی یہ کام کیتا ہے وہابیاں بھی یہ کام کیتا ہے. اسانگرے دے اندر اکاڑے دے اندر جنگ دے اندر کئی مثالاں موجود نے. صحابیاں بھی یہ کام کیتا ہے جو وہابیاں بھی یہ کام کیتا ہے. جتے اللہ تو علاوہ غیر اللہ دی عبادت ہوئے غیر اللہ دی بندگی ہوئے غیر اللہ دے نام دے چڑھاوے ہون تے نظر و نیازہ ہون. نبی پاک نے فرمایا اللہ نے فتح عطا کر دیتی ہے. ہن اساں شرک دا کوئی اڈا رہن دینا ہن شرک دا کوئی گھر نہیں رہن دینا. نبی پاک نے اسے مہینے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دے نال روانہ کیتا. مقام رباط مکے تو 3 میل دے فاصلے تے اوتھے بت سی سوا. قرآن چ بھی ذکر ہے لا تذرن ودم ولا سواء ولا یعوذ ویعوق ونسرا. اوتھے بت سوا نامی بت بنو زید دا بت حضرت عمر بن عاص گئے جڑا اتوں دا مجاور سی. کی سی اج کل بھی ہوندے نے نا مجاور. اب ویکھ لو کتوں نکلیا ہے طریقہ. مجاور کون بنتے سن؟ مجاور اتوں دا اس دربار دا حضرت عمر بن عاص نو کہنے لگا کدھر آئے ہو؟ کہنے لگا ٹھاؤن آیا. کہنے لگا تو ٹھا نہیں سکتا. عمر بن عاص نے کہا مینوں روکے گا کون؟ انہیں کہا نہیں اسی نہیں تینوں روکنا تینوں بابے نے ٹھاؤن نہیں دینا. تینوں بابے نے ہوں بھی یہ آدھے تو حساب لا لو کیتا کتوں نکلیا ہے. ہوں بھی یہ آدھے بابے نے ٹالی وڈن دینی. آدھا نہیں اسی تین کچھ نہیں کہاں گے نہ بندے کچھ کہنے گے نہ گورنمنٹ کچھ کہے گی نہ پولیس کچھ کہے گی. سارے پیچھے ہیں. تو جی بابے نے لتاں بن دیتی تو اسی کچھ نہیں کر سکتے. بابا جانے تو تسی جانو اسی کچھ نہیں آتے. جی بابا وڈن دینا تو وڈ لو اگلے وڈی ہے کہ نہیں. ہاں یہ جڑے بابے نے مواہدہ کچھ نہیں کہتے. وڈ بھی دیتی ہے وڈ کے ویچ بھی دیتی ہے. پیسے مسیطے بھی لا دیتے ہیں. لاکھ روپیہ انعام بھی آ گیا ہے. وہ بابے مواہدہ کچھ نہیں آتے کیونکہ بابے بھی وچوں مواہد ہی ہوتے ہیں. تو پھر جو اپنی قوم تے اپنی جماعت تے اپنے سجن آ جان انہوں نے کچھ کہی دا لتاں باواں توڑ دے. لتاں باواں دشمناں دیاں توڑ دے کدی کہ سجناں دیاں توڑیاں نے. مجاور کہنے لگا نہیں بابے نے ٹھاؤن نہیں دینا. عمر بن عاص کہنے لگے میرے پیچھے ہٹ اسی جانیے تے بابا جانے. حضرت عمر بن عاص نے وار کر کے اس مزار نو ٹایا. شرک کدے نو ٹایا سوا بت نو ٹایا. خزانے والا گلا بھی توڑیا پر بابے نے کچھ آکھیا. بابے نے کہا لے جاؤ میں تو ڈیکن دیا سا کوئی اپنے آن. یہ مشرکہ کو جان چھٹے. جتوں اس مجاور نے سارا کچھ ویکھیا بھی اسی جنوں پوجنے آج دروا مشکل کشا اسی آنے دیکھ درخت دی ٹہنی بھی توڑی تے ہاتھ شل ہو جائے گا باں ٹوٹ جائے گی. باں کی ٹوٹنی ہے. عمر بن عاص دے سر پیڑ بھی نہیں ہوئی. تو سارا کچھ ٹھا کے گلے توڑ کے تے کچھ بھی نہیں ہویا. تو مطلب ایک دین سچا ہے. مجاور بھی اسے ویلے عمر بن عاص دے ہاتھ تے اسلام قبول کر کے تے مسلمان ہو گیا. وہ مجاور بھی چنگا سی. مجاور اج کل دے ورگا نہیں سی
جرا بعد چوں مکر جایا نے میں کدوں کیا سی میں کدوں کیا سی کہ میں تہاڈا مسئلہ قبول کر لواں گا نہیں وہ زبان دا پکا سی مسلمان ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد بن زید رضی اللہ تعالیٰ عنہ 20 سواراں دے نال روانہ کیتا منات نو ٹان واسطے اے اوس اور خزرج دا بوت سی قدید نامی جگہ تے مسلم مقام تے اوس خزرج دا بوت سی منات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد نو روانہ کیتا حضرت سعد جدو منات بوت نو ٹون لگے ایڈے مجاوراں نے آوازاں دتیاں اے منات انہاں نو پھڑ لے ہائے منات انہاں دیاں لتاں توڑ دے ہائے منات انہاں نو روک لے حضرت سعد کہندے نے جو مرضی کر لو ساڈا اے عقیدہ اے نہ اے ویندے نے نہ اے سوندے نے نہ کچھ کر سکتے نے نہ نفع نقصان دے مالک نے نفع نقصان دا مالک کون ہے زندگی موت دا مالک کون ہے کائنات دا داتا کون ہے حاجت روا کون ہے مشکل کشا کون ہے غوث اعظم کون ہے اور تو جو مرضی کر کوئی بھی نہیں ہونا مجاور دعائیاں دیندے رہ گئے حضرت صاحب نے منات نو توڑ دیتا ٹا دیتا شرک دے اڈے نو مسمار کر دیتا خزانے والا گلا بھی توڑ دیتا حضرت صاحب نے سارا شرک دا اڈا ختم کر دیتا ادھروں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اس نو ٹا کے واپس مکے آ گئے نبی پاک نے فرمایا خالد ایک اور مہم تے جانا ہے سونیا کیڑی مہم فرمایا بنو جزیمہ انہاں نو اسلام دی دعوت دینی ہے جنگ نہیں کرنی اسلام دی دعوت دینی تبلیغ واسطے جانا ہے حضرت خالد بن ولید نال کچھ انصاری نے کچھ مہاجر نے کوئی بنو سلیم دے افراد نے 350 افراد کو لے کے گئے بنو جزیمہ دی طرف جا کے اسلام دی دعوت دی تبلیغ کی تھی تے انہاں نے اسلام نو سمجھیا تے قبول کرنا چاہیا پر انہاں نو لگ گیا بھلیکھا انہاں کہنا سی اسلمنا بھی اسی مسلمان ہو گئے پر انہوں نے پتہ نہیں کہنا کی ہے انہوں نے بھلیکھا لگ گیا کہنا کی وہ کہنا سبحانہ دا مطلب ہے اسی بے دین ہو گئے اسی بے دین ہو گئے انج ہو جاتا کدی جدو زبان دا پتہ نہ ہوئے الفاظ دا پتہ نہ ہوئے انہاں کہنا سی اسلامنا اسی اسلام لے آئے لیکن وہ کی جان کو سبحانہ اسی بے دین ہو گئے اپن دین چھڑ دیتا حضرت خالد کہنے لگے کہ ہو جائے لوگ نے اسی دین دی دعوت دے رہے ہیں سبحانہ اسی بے دین حضرت خالد بن ولید نے قتل کرنے شروع کر دیتے کچھ قتل کیتے کچھ گرفتار کیتے گرفتار کر کے قیدی بنا لے ایک دو دنوں تو بعد اپنے ساتھیاں نو کہنے لگے جن نال سن جن فوج سی آپ دے نال ایک بندے نو پھڑو تے قتل کر دیو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نہیں اسی قتل نہیں کرنا کیونکہ وہ قیدی بن گئے اور اسی نبی پاک دی خدمت وچ لے کے جاواں گے اسی قید کیتے رہنا احتجاج کوئی نہیں کیتا جی واقعی مشرک تے کافر ہوندے احتجاج کر دے کیوں بھئی دشمن نو پھڑ دئیے تے پھڑ کے ڈک دئیے تے اندر رام نہ پیندا نہ اندروں باہر کئی کوئی چھٹی ہوندا ہے وہ اسی نو قیدی بنایا رام نہ بیٹھے نہیں دا معاملہ نبی پاک کول کھڑنا ہے حضرت عبداللہ بن عمر کو انکار کر دیتا نہیں انہاں نو لے کے نبی پاک دی خدمت وچ آئے جدوں معاملہ کھلیا نبی پاک نے اپنے ہاتھ بلند کر کے 3 مرہ فرمایا یا اللہ خالد بن ولید نے جو کچھ کیتا ہے محمد دے تو بری ہے صلی اللہ علیہ وسلم یا اللہ ذرا خالد نے بھلیکھا لگائے میں نے حکم دیتا میں نے ذمہ دار میں بری ہاں پھر نبی پاک نے باقی قیدی رہا کیتے
آپ نے فرمایا علی اب مالو دولت نال لے جا جڑے انہاں دے قتل ہوئے نے انہاں دی دیت ادا کر کے آ، کیونکہ شبہ چ قتل ہو گئے، غلطی نال قتل ہو گئے، نہ خالد بن ولید نے جان بوجھ کے قتل کیتے، غلطی نال قتل ہو گئے، انہاں نوں الفاظ دا بھلیکھا لگ گیا، خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ غلطی نال قتل کر دیتے، غلطی بھی ہو گئی نا، پر صحابہ دی غلطی معاف ہے، صحابہ دی غلطی معاف ہے، اللہ نے معاف کر دیتا ہے، اللہ راضی ہو گیا ہے۔ نبی پاک نے فرمایا انہوں مقتولین دی دیت ادا کر گیا، حضرت علی گئے نالے معذرت کی تھی، نالے مقتولین دی دیت ادا کی تھی، انہاں دا نقصان پورا کیتا، جڑا مال بچ گیا حضرت علی وہ بھی انہاں نوں دے کے آ گئے۔ اے چند سرایا آپ نے مکے دے اندر رہ کے روانہ کیتے، جدو آپ نے 19 دن ہو گئے مکے دے اندر آیا، پھر آپ مکیوں روانہ ہون لگے، ہویا کہ اطراف دے کئی قبائل تے کلمہ پڑھتے گئے، مسلمان ہوندے گئے، لیکن کچھ اڑیل سن، کچھ متکبر سن، ہوندے نا کئی لوگ مرنوں مر جاندے پر آکڑ نہیں چھڑتے، حالانکہ اسلام غالب آ گیا ہے، مکہ فتح ہو گیا ہے، قبائل فوج در فوج شامل ہو گئے، کچھ قبائل اجے ہوئے آکڑ کے بیٹھے متکبر اڑیل، جنہوں نے ویکھے حالات انہاں کہا لگتا مکہ فتح ہو گیا ساڈے ول آئے ہی آئے، ساڈے تے بھی حملہ ہو جانا ہے، تے لہذا اسی پہلوں کچھ نہ کچھ کر لئیے۔ اے بنو حوازن تے بنو ثقیف تے انہاں دے نال ملدے جلدے چند قبیلے طائف تے اردا گرد دے رہن والے انہیں سارے اکٹھے ہو گئے کہ ساڑھے اتے حملہ ہو جانا ہے، اسی پہلوں جا کے مکے حملہ کر دئیے، تے جے اسی نعوذ باللہ سمہ نعوذ باللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ قتل کر دئیے، انہاں دی طاقت اگے بیٹھی ہے، جو لوگوں کو پتہ لگ جائے گا سی انہاں تیری غالب آ گیا، پورے عرب دے ہوتے ساڑھا رو پہ جائے گا۔ تیاری کر لئی جنگ واسطے، تیاری کر کے سارے قبیلے اکٹھے ہو گئے، فوج تیار کر لئی، بنو حوازن بنو ثقیف تیار ہو کے دیگر قبائل نو ملا کے اپنا کمانڈر بنایا، عوف بن مالک نو اپنا کمانڈر ان چیف بنایا کہ تیرے نال رل کے لڑاں گے، فوج تیار ہو کے آ گئی، عوف بن مالک نے انہاں دے مال مویشی جانور عورتاں بچے سارے اکٹھے کر کے نال لے آندے میدان دے اندر مقام اوتاس تے، ایک جہان دیدہ پرانا کمانڈر وڈیرا ہو گیا سی لیکن اپنے زمانے دا ماہر جنگجو سی، درید بن سمحہ اے آیا وڈیرا بزرگ، کہنے لگا میں کرتے کچھ نہیں سکتا، انہوں نے کہا کوئی مشورہ ہی دیو، ماہر جنگجو جے، انہیں جدو آکے جازہ لیا، انہیں کہا تیاری ٹھیک ہے، جنگجو ٹھیک نے، پر وچوں میں کچھ آوازاں آ رہی ہیں، انہیں کہا دیاں آوازاں، انہیں کہا اونٹاں دیاں آوازاں، گدیاں دیاں آوازاں، بکریاں دیاں آوازاں، بچیاں دے رون دیاں آوازاں، اے مال مویشی پالتو جانور تے عورتاں اور بچے میدان جنگ میں ایک آدھے واسطے آئے نے، انہوں نے کہا عوف بن مالک لے کے آیا جنہوں سے اپنا کمانڈر بنایا، عوف بن مالک نے مجھے کہنے لگا اس واسطے لے کے آیا کہ انہاں دے مال مویشی عورتاں بچے میدان میں نال ہون گے تے پھر پوری جرت نال لڑن گے، تے جے ایک گھر ہوئے سارے انہاں لڑنا ہے، غالب آئے ٹھیک ہے، نہ نس کے گھر چلے جانا ہے، تو پتا ہوگا ساریاں عورتاں بچے تھے نے جے سے پیچھا نسے دینا کی بنے گا، دفاع واسطے آخری حد تک لڑن گے، انہیں کہ عوف میں ماہر جنگجو ہاں، عورتاں بچیاں دا تھے کوئی کام نہیں، اگر تو غالب آ گئے ہو پھر بھی جنگجواں دی لوڑ ہے، اگر نسنا پہ آ گیا تو پھر بھی جوانہ دے کام ہے، عورتاں بچیاں نال نہ رکھے نہ واپس بھیج دے، پالتو جانور عورتاں بچے واپس بھیج دے، کہہ لگا نہیں میں تیری گل نہیں مننی، اے قبیلے والے ہو جی ایدی گل مننی ہے تو میں چلے آجے، سے جب میری مننی ہے تو پھر ٹھیک ہے پھر میں تیار ہاں، انہوں نے کہا نہیں اطاعت تیری کرا گے کیونکہ تو کمانڈر ہے،
انہیں عورتاں بچے پالتو جانور مقام اوطاق تے جمع کر کے تے جنگ اپنے بہادر لے کے میدان وادی حنین دے اندر چلا گیا. کتھے؟ وادی حنین. اتھے جا کے چھوٹیاں چھوٹیاں ٹلوانا، چھوٹیاں چھوٹیاں پہاڑیاں، چھوٹے چھوٹے درے، اتھے نے اپنے جنگجو چھپا دیتے. کہنے لگا تو ادھروں فوج آئے داخل ہوندی ہوئے تے تسی اچانک تیرا دا حملہ کر دینا ہے. ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم خبر ملی مکے دے اندر کہ اس طرح بنو حوازن بنو ثقیف دے لوگ تیاری کر رہے ہیں جنگ واسطے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا ایک جاسوس بھیجیا، انہیں حالات معلوم کیتے آگے دسیا ہاں محبوب دی جنگ دی تیاری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنگ دا اعلان کیتا، صحابہ کرام نے تیاری کر لی. کتنا بڑا لشکر، 10,000 دے مجاہد نے جڑے مدینیوں نال آئے نے نبی پاک دے، 10,000 ہو تے 2,000 مکیوں رکھے. جڑے نویں مسلمان ہوئے نے مکہ فتح ہون تو بعد کنے ہوئے؟ 12,000. نبی پاک صلی اللہ علیہ وسلم 12,000 دا لشکر لے آئے. آپ نے جھنڈا پکڑایا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے روانہ ہو پے مقام حنین دی طرف. نبی پاک دے صحابہ دی تعداد 12,000 تے مشرکین دی تعداد 4,000. کنی؟ اب پہلی جنگ ہے جس مسلمانوں کی تعداد بہت ہی. جنگ بدر سنی ہے، ادھر 313 ادھر 1,000. جنگ احد صحابہ کرام 700 تے مشرکین 3,000. جنگ احزاب دے اندر صحابہ کرام 3,000 تے ادھر 10,000. جنگ موتا صحابہ کرام 3,000 اور مشرکین 2,00,000. جنگاں دے کیوں دیا ہے؟ آج مسلمانوں کی تعداد بہت ہی ہے. مسلمان کنے 12,000 تے مشرکین صرف 4,000. صحابہ کرام نے جدوں ویکھیا تے وچ کئی نویں مسلمان سن، وہ کہن لگے اج تے فتح ساڈی ہے، اج افرادی قوت دی وجہ تو اسی ہار نہیں سکتے. اسی 12,000 تے او 4,000، اج جیت ساڈی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا، آپ پریشان ہوئے. آپ نے فرمایا انج نہ آکھو، کیونکہ جڑی فتح ہوندی ہے قلت کثرت دی بنیاد تے نہیں ہوندی. فتح ہوندی ہے تے اللہ دے حکم نال ہوندی ہے. نبی پاک پریشان ہوئے، گل سنے انج نہیں کہنا چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اگے روانہ ہو رہے ہیں. جدوں مشرکین دیاں فوجاں نظر آئیاں، مال مویشی نظر آئے، صحابہ کرام کہنے سونیا سارے مال ڈنگر مویشی نال لے کے آ گئے. نبی پاک نے فرمایا ھذا غنیمۃ المسلمین غدا انشاء اللہ. اگر اللہ نے چاہیا یہ سارا کل مسلمانوں واسطے مال غنیمت بن جائے گا. 6 شوال تے 8 ہجری نبی پاک صلی اللہ علیہ وسلم مکیوں نکلے. 10 شوال نو مقام حنین دے قریب پہنچ گئے. آپ نے فرمایا رات ساڈا پہرا کون دے گا؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں پہرا دیاں گا. نبی پاک نے فرمایا پھر گھوڑے تے سوار ہو جا. سوار ہو گئے. آپ صبح جدوں فجر دی نماز واسطے آئے، صحابہ کرام جمع ہوئے. فرمایا اپنے پہرے دار دا سناؤ. کہنے لگے اساں مڑ کے نہیں ویکھیا. نبی پاک نالے نماز پڑھا رہے نے تے نالے ویکھ رہے نے کہ پہرے دار آ جائے. آپ نے سلام پھیری، ادھروں حضرت انس گھوڑے تے سوار ہوئے آ گئے. نبی پاک نے فرمایا تانوں مبارک ہوئے جا فارسکم، تہاڈا پہرے دار آ گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر اجے دن چڑھدا پیا ہے، آپ نے لشکر دی ترتیب دیتی، آپ نے سب بندی کیتی. جڑے مشرک نے، جڑے کفار نے، چونکہ میدان دے اندر
پہلو پہنچ گئے سن، انہوں نے اپنے تیر انداز پہلو چھپا دیتے سن۔ پورے میدان دے اندر مسلمانوں خبر کوئی نہیں سی، تے جدو اجے دن چڑھتا پہ آئے، اجے سورج چنگی طرح نہیں نکلیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی فوج لے کے میدان حنین دے اندر اتر دے پئے نے۔ اجے فوج میدان دے اندر اترتی پئی ہے تے مشرکاں دے تیر اندازاں نے یک بار کی حملہ کر دیتا، تیراں دی بارش کر دیتی، ایک دم حملہ کر کے پورے زور دے نال تیر برسائے، بڑے ماہر نشانہ باز سن تے اجے سے آبا میدان وچ اترتے پئے سن، اجے جنگ واسطے سدھے نہیں ہوئے، ادھروں تیر برسن لگ پئے، صحابہ کرام پچھوں دوڑ پئے، قدم اکھڑ گئے، قدم اکھڑے تے پچھوں دوڑے تے انج بھگدڑ مچ گئی، اگلے پچھوں دوڑے تے پچھلے انہاں دے نیچے آ رہے نے، صحابہ کرام دوڑتے جا رہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشان ہو گئے، ایک ہی بنیا، سارے دوڑتے پہلے ویکھو ویکھی سارے دوڑن لگ پے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال 12,000 فوج دے وچوں صرف 12 صحابی رہ گئے۔ حضرت ابو بکر صدیق، حضرت عمر، حضرت علی، حضرت عباس، حضرت ابو سفیان، حضرت اسامہ بن زید رضوان اللہ علیہ مجمعین، چند چند نثار اور آپ دے اہل بیت دے افراد، صرف 12 صحابہ رہ گئے، بھگدڑ مچ گئی، ایک کی بنیا، کسی نو سنبھلن دا موقع نہ ملیا، انہوں نے یک بار کی حملہ کر کے اتنا شدید حملہ کیتا، صحابہ کو دفاع نہ کر سکے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس عالم دے اندر بھی جدوں رہ گئے صرف 12 صحابی نال اپنے سفید خچر تے سوار، نبی پاک نہ پیچھے مڑے نے تے اپنی جگہ تے کھلوتے نے، بلکہ کے میدان ول ودتے جا رہے نے تے نالے اپنی زبان تو کی کہہ رہے نے، النبی لا کذب انا ابن عبد المطلب، نبی پاک کی کہہ رہے ہیں النبی لا کذب، لوگوں میں اللہ دا نبی ہاں، میں جھوٹ نہیں بولتا، میں سچا نبی ہاں، انا ابن عبد المطلب، میں عبد المطلب دا پوتا ہاں، کی مطلب میں دلیراں دا پتر ہاں، میں بہادر خاندان دا چشم و چراغ ہاں، پیچھے مڑنا ساڈے خاندان دی ریتی نہیں، اگے وڑتے جا رہے نے، میں بہادر دا چشم و چراغ۔ حضرت عباس نے نبی پاک دے خچر دی لگام پڑی ہوئی ہے، حضرت ابو سفیان نے نبی پاک دے خچر دی لگام پکڑی ہوئی ہے تاکہ ایسا چلن دشمن دے درمیان نہ پہنچ جائے، لیکن سونا نبی بڑھتے جا رہے نے، نبی پاک نے فرمایا عباس، چچا عباس، صحابہ نو آواز دیو، حضرت عباس دی آواز ویسے ہی بڑی بلند سی، بڑی اونچی آواز سی، حضرت عباس فرماندے نے یا معاشر الانصار، یا معاشر المہاجرین، یا صاحب الشجرہ، اے مہاجرہ دی جماعت، انصاریاں دی جماعت، او بیت رضوان والے ہو، درخت لے بیعت کرنے والے ہو، آ جاؤ۔ حضرت عباس آوازیں دے رہے نے، اپنے نبی وال آ جاؤ، اپنے مرشد وال آ جاؤ۔ جنہوں حضرت عباس نے آواز دیتی، صحابہ انج مڑے جی میں گاں دے کولوں دا بچہ جدا کر دیتا جائے تے بچہ وکھایا جاوے تے دوڑ کے بچے ول جاندی ہے، انج صحابہ کرام پھر دوڑے، فوجاں دیاں فوجاں چار چفیرے جمع ہو گئیاں، نبی پاک دے نال پوری جماعت آ کے کھڑی ہو گئی، پھر آپ اگے ودے، پھر آپ نے مقابلہ کیتا، صحابہ کرام نے پھر مقابلہ کیتا، اس جنگ دے اندر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ بہت زیادہ زخمی ہو گئے، انہیں تیر لگے ہوئے جسم چھلنی ہو گیا، حضرت صحابہ کرام پھر مقابلہ کرنے
وسلم نو جدوں فتح مل گئی مشرکین کئی گروہاں اندر تقسیم ہو گئے. ایک گروہ نس گیا طائف وال, ایک نس گئے نخلا وال, ایک نس گئے اوتاس وال. نبی پاک نے فرمایا صحابہ انہاں دا پیچھا کرنا ہے, جانے نہ پان. طائف والے تے نس گئے, جڑے نخلا والے نے انہاں دا بھی پیچھا کیتا تے پکڑیا. جڑے مقام اوتاس والے نے نبی پاک نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دے چچا ابو عامر اشعری رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال صحابہ نو روانہ کیتا. انہاں دے کمانڈر ابو عامر اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نے جا کے مقام اوتاس تے قابو پا لیا. انہاں دیاں عورتاں بچے غلام بنا لے اور انہاں دے مجاہدین قیدی بنا لے. تے مال ڈنگر جانور مویشی ساری دولت جمع سی او تے قبضہ کر لیا. مقابلے دے اندر حضرت ابو عامر اشعری رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے. انہاں دا بھتیجا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ انہیں کمان سنبھال لئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. اس جنگ دے اندر فتح تو بعد اللہ پاک نے کی کچھ عطا کیتا ہے. غزوہ حنین جنگ حنین دی فتح تو بعد اللہ پاک نے مال غنیمت جو عطا کیتا ہے 24,000 تو زیادہ اونٹ نے, 40,000 تو زیادہ بکریاں نے, تے پتہ نہیں کنے من چاندی ہے, سونا ہے, گدے نے, گھوڑے نے, گاواں نے, بڑا مال اللہ نے عطا کیتا. اتنا مال غنیمت ملیا. عورتاں اور بچے جو قیدی بنائے انہاں دی تعداد 6,000 ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارا مال اور سارے قیدی جمع کیتے, انتظار کیتا خرے کوئی آ جائے. کوئی ہوندا نا مگر کوئی سفارشی ہوندے نہ کوئی آیا. آپ نے مال غنیمت تقسیم کیتا. ایک ایک صحابی نے 100 اونٹ دیتا. حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ 100 اونٹ. دیکھو کیسا منظر ہے. او سیدنا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جو کلی مشرکین دے لشکر دا سپاہ سالار, اج نبی پاک دے لشکر دے وجہ نبی پاک دا غلام تے نبی پاک اپنے خچر تے سوار نے. جس رکاب وچ نبی پاک نے اپنا پیر رکھیا ہے اس رکاب نو ابو سفیان نے پکڑیا ہے. یہ اللہ پاک دی مرضیاں نے. ایک 100 اونٹ کیا لگا سونے میرا بیٹا معاویہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شریک ہے. فرمایا او دا بھی 100 اونٹ. میرا بیٹا یزید بھی شریک ہے. اے یزید ابو سفیان دا بیٹا ہے. اور جو دوسرا یزید ہے نا وہ امیر معاویہ دا بیٹا ہے, وہ ابو سفیان دا پوتا ہے. امیر معاویہ دے بھرا دا نام سی یزید جو نبی پاک دا صحابی سی جنوں یزید الخیر کہندے نے. ایدی وفات تو بعد پھر امیر معاویہ نے اپنے بیٹے دا نام بھرا دے نام تے یزید رکھیا سی. اے یزید نبی پاک دا صحابی ہے. سونے میرا بیٹا یزید بھی شریک ہے. فرمایا کہ 100 اونٹ بھی لے جا. 300 اونٹ ایکو کر دے اندر تے نال پتہ نہیں کنے کلو نبی پاک نے چاندی بھی عطا کر دیتی. صحابہ نو کئی صحابہ اکرام نو 100 اونٹ دیتے. مال تقسیم ہو گیا. غلام قیدی لونڈیاں اے ہجے موجود نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سی تے بنو حوازن قبیلے جو کمائی آ گئی. کون؟ ایک وڈیری جی ضعیف جی مائی آئی, وہ بھی قیدی بنی ہے. تے صحابہ نو کہنے لگی تہاڈا پیر کتھے وے, تہاڈا سردار کتھے وے, مینوں اودے نال ملا دیو. مائی وڈیری جی تے آگے غیر مسلم تے تو ساڈے پیر نو کی کہنا ہے. انہوں نے کہا ملاقات کروا دیو, تاری مہربانی ہے, گل بات میں آپے کر لواں گی. صحابہ کرام نے پکڑیا نبی پاک دی خدمت وچ لے آئے تے مائی آل پتہ کی آندی ہے, اور سن وے پیر پیران دے پیرا تو بیٹھا ہے وچ کچہری
پردیسن دوروں آئی گل ایک سن تو میری آخدی رہی سب پکڑن ویلے تے پکڑن والے تائی اسی مسکین غریب نوانے تے مینوں پکڑو نائی تے میں پین رسائی اس دی جوڑے پیر تو آڈا تھوڑا بہتا حضرت اتے ہے کچھ حق ساڈا تے پکڑ کے پکڑ کے خدمت پاک نبی دے انہاں نے لے آندی پاک نبی دی خدمت اندر اے عرضاں سناندی اسی غریب کنگال نوانے تے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں کچھ گلاں میں کرنیاں نال نے تیرے ساڈے گھر وچ تو پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اسیاں تیریاں دائیاں تے ماں میری تینوں دودھ پلاندی ماں میری تینوں دودھ پلاندی تے میسا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی ہن تو بن گیا اے پیر جگاں دا ہن تو بن گیا اے پیر جگاں دا تے میرا شان اچیرا صحابہ تیریاں پکڑ لے آندا قوم قبیلہ میرا تے میری قوم سفارش کارن لے آندا اے مینوں بھین پردیسن دا قبیلہ چھڑ دے ترس جے آوے تینوں تیریاں صفتاں کر کر کے میں نام تیرا لے لے کے میں آج تک صفتاں گاواں جے تو اج بھرا بن کے جے تو چھڑ دے بھرا بن کے تے میں صدقے قربان ہو جاواں بھین پردیسن قیدی بن کے اج آئیو دوارے تیرے ایک گلاں سن کے چھم چھم رو پے آئیو بھین پردیسن بن کے بھین پردیسن قیدی بن کے آئیو تیرے دوارے ایک گلاں سن کے چھم چھم رو پے پاک رسول پیارے موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی کمبل پاک مسمل حضرت اور پیارا ہیٹھ بچھائی نفرت کی تی صحابہ تائیں غیر مذہب دی مائی کمبل پاک مسمل حضرت کیوں اس دے ہیٹھ بچائی نبی فرمایا نہ نفرت کرو اے اللہ ٹور لے اندی اے وے میری بہن رضائی جو منوں رہی کھڈاندی حکم دیتا صحابہ تائیں حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب احترام شیما دے پار
घरों छड़ दे कैदी सारे जल्दी नाल छड़ दे कैदी हजरत ने फरमाया शीमा सने कैदी सारे कलमा बोल सुनाया। टाइम बहुत हो गया है, इंशाअल्लाह सारा मजमून तसलसल जारी है। इंशाअल्लाह अगले जुमे फिर इथों बात शुरू करांगे। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। सुन वे पीर पीरां दे पीरा तू बैठा है विच कचहरी मैं परदेसन दूरों आई गल एक सुन तो मेरी आखदी रही सब पकड़न वेले ते पकड़न वाले ताई असी मिसकीन गरीब नमाने ते मैनू पकड़ो नाई ते मैं हाँ भैन रसाई उसदी जो वे पीर तुहाडा थोड़ा बहुता हजरत उत्ते है कुछ हक साडा ते पकड़ के इना पकड़ के खिदमत पाक नबी दे उन्होंने लियांदी पाक नबी दी खिदमत अंदर ए अर्जा सुनांदी असी गरीब कंगाल नमाने ते तुसी सरदार उचेरे